جڑا مکہ فتح کیا اے محفل جگو نسبت صحابہ دے نال بھی ہے تے محفل کو نسبت اہل بیت نال بھی ہے اور شان صحابہ دے وچ کوئی بند جناب نے گوش گزار جناب مکہ فتح کیا میرے نبی نے کیا فرمایا کہ فتح مکہ دے موقع ہوتے نبی پیارے اعلان کیتے ذرا توجہ تواری چاہیے کہ فتح مکہ دے موقع ہوتے نبی پیارے اعلان کیتے صحابہ میرے وضو بناؤ حضور جاری بیان کیتے میں اپنی طرفوں بھی آدھا پیا تے حکم ایمیں رحمان کیتے نماز پیشی دا ٹائم تھی گئے بلال آوے اذان کیتے جو مرتبہ ہے بلند ہیدا دکھائے اپنی شان دے تے آنکھوں کعبے دی چھت چڑھ کے تے آنکھوں کعبے دی چھت چڑھ کے بلال حبشی اذان دے تے آنکھوں کعبے دی چھت چڑھ کے بلال حبشی آقا نے حکم فرمایا کہ بلال کعبے دی چھت پہ آ نظام سنا جناب بلال کعبے دی چھت پہ آداب کھیدا کیا ہے خاموش کعبے دی چھت کھڑے نہیں کچھ لگا بلال چپ خاموش کعبے دی چھت کھڑے نہیں کچھ لگا بلال چپ ہے میں سوچا دے وچ مسلسل کھڑے سچے دا بلال چپ کلور دے اکھی چنیر حصی ندانے دے دا بلال چپ صحابہ پوچھے خاموش کیوں ہے نہیں کچھ دسے دا بلال چپ مگر سوالا اے وہ دی چپ دا ایک کارم میں جان اپنی جان ریوا جو کعبے تے میں چڑھ دگیا تے گنتے منہ کر آزاد ریوا تے گنتے منہ کر حق جاریا تے گنتے منہ کر آزان ریوا اور صحابہ دن بلال آزان دے بلال آدھے میں مشرق والے پاس آزان دیتی منہ کعبے دو مغرب آزان دیتی منہ کعبے دو شمال و جنوب آزان دیتی منہ کعبے دو آج تا لجپالی فرمائیے کعبے دی چھت بلال موجود ہے منہ کتنے کرا اتنے توڑی پیارے آقا بنا کے وضو حضور آگے کہ پاک حرم دے بھی دھلک دے تو اللہ سونے دے دور آگے اے سین زہرا دے بابا جانی اے سین زہرا دے بابا جانی کہ سب دلانا سرور آگے صحابہ آقا تو سارا مسئلہ کیسے ناکا ضرور آگے حضور بولن بلال میرا نہ فکر کر تو اذان دیچا چڑھایا کعبے دی چھت دے میں چڑھایا کعبے دی چھت دے میں تو میرے منہ کر اذان دیچا تو میرے منہ کر اذان دیچا آبا بلی اکر بریلی دے شیر شادی رو دلبی وہ پمینن حاجیو آؤ شہنشاہ کا رولا دیکھو ارے کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو اب اپنی وقار تھوڑی آئی محبتہ دے بیچ میں ملک میں سا محترم جناب اقبال حسن صاحب کو تشریف گنہ کے بارگاہ ہے سرور ایک ناتے اپنی حاضری پہ کوئی زبان خاموش نہ ہوئے السلام علیکہ یا